کوئی تو وہ کوئی اور ہوگا جو اپنا ایمان دے دے گا، وہ کوئی اور ہوگا جو اپنا ایمان دے دے گا، نبی کو چاہنے والا نبی پر جان دے دے گا، نبی کو چاہنے والا نبی پر جان دے دے گا۔ کر تلاوت قرآن کی اندازہ ہو ہی جائے گا، کر تلاوت قرآن کی اندازہ ہو ہی جائے گا،